آقا دی سیرت پڑھ کے وے اگر تو کسے دا باپ ہے سیدہ زہرا دے بابا دی سیرت پڑھ کے وے خلائے اگر تو کسے دی اولاد ہے آجا حضرت عبداللہ دے سیدہ آمینہ دے در یتیم دے زندگی نو پڑھ کے وے خلائے اگر تو کسے دا شوہر ہے اما خدیجہ دے سیدہ عائشہ دے شوہر دی زندگی نو پڑھ کے وے خلائے اگر تو ڈاکٹر ہے پھر بھی اس نبی دی سیرت نو پڑھ کے وے جگ دے اندر حضرت قتادہ دی آنکھ نکل گئی آنکھ لے کے نبی دی بارگاہ چے آ گئے عرض کردنے کملی والے آؤ میری آنکھ تے صحیح کرے آج میرے نبی نے فرمایا قتادہ آنکھ لڑی ہو یا جنت لڑی آنکھ لڑی ہو یا جنت لڑی ہو عرض کیتی ماہیا جنت تیرے صدقے مل جڑی ہے ایتھے ہی میں نے آنکھ دے دے میرے نبی نے آنکھ پکڑ کے مقام آنکھ تے رکھی میرے نبی نے لوہاں پہ دہن لگا کے ہاتھ پھیرے آئے آنکھ ٹھیک آنکھ ٹھیک ہو گئی مسلمانوں اگر زندگی دے کسی بھی شعبے دے اندر ہوں آج رسول دی زندگی نو پڑھ کے ویکھ لو میرے نبی اچھیاں دی بھی رسول نے نیویاں دے بھی رسول نے اما عائشہ صدیقہ فرما دیاں نے ایک ویلا اجدا آیا میں اپنے حجرے دے اندر بیٹھ کے چرخہ پئی کت دیاں اچانک چرخہ کت دیاں میری نظریں اٹھی کملی والے دے چہرے دے پہ گئی سامنے بہڑ دے اندر عرشاں دا ماہی خدا دے عرشاں دا دولا اپنے بیڑے دے اندر بیٹھ کے اپنی جوتی نو آپ ہی ٹانکے پہ لگا دینے سیدہ عائشہ فرما دیا نے میں تڑپ گئی عرض کر دیا نے ماہیا خدا دے عرشاں تے جا پین والے سونے آئے اپنی جوتی نو آپ ہی ٹانکے پہ لو دے میرے نبی نے فرمایا عائشہ جے کوئی بادشاہ کل نہیں اٹھ کے آکھے میں محمد دی سنت پہ ادا کرنا کیونکہ میں مسجد نبوی دے منبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے نبی دی سنت پہ ادا کرنا عائشہ میرے غریب امتیاں دا دل ٹوٹ جانی عائشہ جب بادشاہ آکھے گا میں نبی دی سنت پہ ادا کرنا اور فٹ پاس تے بیٹھا جتیاں گنڈن والا موچی وہ بھی سینہ تان کے آکھے گا میں بھی محمد دی سنت پہ ادا کرنا میں بھی محمد دی سنت پہ ادا کرنا ٹھیک ہے انشاءاللہ ٹھیک ہے میں بھی محمد دی سنت پہ ادا کرنا چونکہ میں ماڑیاں دا بھی رسول ہوں تکڑیاں دا بھی رسول ہوں بول لو